اندر اثر نہیں ہونا. سب تو پہلے اس قرآن دا حکم من, اس قرآن دا حکم ہے اپنے خاوند دی اطاعت کر, فرما برداری کر. اس قرآن دے حکم نو منن تو بعد جس وقت فرما برداری اپنے خاوند دی میری ماں بہن بیٹی تو کرے گی, عرشاں تے بہ کے رب راضی ہو جائے گا. رب راضی ہو جائے, جگ پورا ناراض ہو جائے, اللہ دی قسمیں تیری رب کانڈ نہیں لگن دے گا. کیوں جڑے نے اے 2 نمبر پیر انہاں دے اڈے چل رہے نے, اے جیاں بیبیاں دی وجہ تو چل رہے نے اڈے انہاں دے, جنہاں نو غسل کرن دا پتہ نہیں, قضائے حاجت دا پتہ نہیں, وضو کرن دا پتہ نہیں, اور رب دے ولی بنے پھردے نے. اے بی بی انہاں اگے جا کے ہاڑے پوندی ہے, سر چکاندی ہے, اے میری ماں بہن اپنے خاوند نو راضی رکھ. معاشرے دے اندر سوشل میڈیا تے تانوں پتہ نہیں اہم ترین مسئلہ بنیا ہویا ہے او بلاوڑے والا سارا رولا. میں سمجھدا کئی سال گزر گئے نے, میں تے دا دم ویکھ کے شریعت دے اندر لبدا پھرنا ہے, دم کتوں آ گیا ہے. یقین جانو اے تسبیح دین اسلام اندر جویں کماندا ہے نا, ادھروں کمائی فو فو فو, اے دم دین اسلام دے اندر کوئی نہیں. جنوں قرآن دی ایت یاد نہ آندی ہوئے, جڑا نماز نہ پڑھے نماز آندی کوئی نہیں, نہان دا پتہ کوئی نہیں, طہارت دا پتہ کوئی نہیں, اور رب دا ولی بنیا پھردا ہے. اور سلام پیش کرنے اپنے ممبر و محراب دے اندر کھڑے ہو کے ایسا غیرت مند, ایسا باشعور انسان, ایسا جرت والا انسان اقرار الحسن نو جنہاں نے قدم بڑھایا ہے, ہمت کیتی ہے, ہمت کر کے, اور ایسے چہریاں نو بے نقاب کیتا ہے. کنہ واسطے؟ تواڈے میرے واسطے. پیاریو بچ جاؤ, اپنی عزتاں بچا لو اے جے لوگاں دے کولو, اپنی ماں بہناں بیٹیاں نو انہاں لوگاں دے کولو بچا لو. اور ایسا مرد کلندر ہے, یقین جانو اقرار الحسن, آگے بڑھو, ہم آپ کے ساتھ ہاتھ ملانے کے لیے, قدم سے قدم ملانے کے لیے تیار ہیں. ہماری جان بھی حاضر ہے. اگر اس روح زمین کے اوپر اسلام کا, دین کا بول بالا چاہتے ہو, آگے بڑھو, اور ایسے اڈوں کو بند کیا جائے جو لوگوں کی عزتوں کے ساتھ کھلواڑ کرتے ہیں. فرمایا حافظات للغیب, خامد دی عزت کرے, خامد دا احترام کرے, خامد دے اگے زبان نہ چلاوے. پیاریو اے بنیادی 3 حق سن. خامد دی اطاعت کرے, خامد دے غیر موجودگی اندر اپنے خامد دے مال جان اور عزت دی حفاظت کرے, اور خامد اگے زبان نہ چلائے. جیڑی بی بی اندر ہے 3 صفتاں ہو گئیاں, یقین جانو سب تو وڈا ولی معاشرے دے اندر او عورت ولی ہے جڑی خامد نو راضی رکھ کے ان حالات دے اندر بھی گزارا کر رہی ہے. اور انہاں واسطے بھی اسی دعا کرنے ہاں, انہاں بہناں واسطے جنہاں دے سر دے تاج خامد دنیا تو چلے گئے نے. اللہ پاک انہاں واسطے اچھے تو اچھے بہترین باعزت گھر دے اندر اللہ اسباب پیدا فرما دے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.